بسم اللہ الرحمن الرحیم وَيَسْأَلُونَكَ عَنِ الْيَتَامَى قُلْ إِصْلَاحٌ لَهُمْ خَيْرٌ وَإِن تُخَالِطُوهُمْ فَإِخْوَانُكُمْ وَاللَّهُ يَعْلَمُ الْمُفْسِدَ مِنَ الْمُصْلِحِ وَلَوْ شَاءَ اللَّهُ لَأَعْنَتَكُمْ إِنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ۔ اور سوال کر دینے تواڈے کولوں یتیماں دے متعلق آپ فرما دیجئے انہاں دی اصلاح خیر و برکت نیکی ہے۔ وَإِن تُخَالِطُوهُمْ فَإِخْوَانُكُمْ، اور اگر انہاں دے کچھ مال تواڈے نال مل جن پس او یتیم تواڈے بھائی ہیں۔ واللہ یعلم المفسد من المصلح، اللہ تعالی فساد کرن والے نو اصلاح کرن والے دی نسبت جان دینے۔ وَلَوْ شَاءَ اللَّهُ لَأَعْنَتَكُمْ، اور اگر چاندے اللہ تعالیٰ انہاں یتیماں دے معاملے دے وچ توانوں مشقت دے وچ مبتلا فرما دیندے۔ ان اللہ عزیز حکیم، بے شک اللہ تعالیٰ بڑے غالب کمال حکمت والے۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، حاضرین محتشم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد آمینہ دے در یتیم، سراج منیر، بدر منیر، جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان۔ سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، دنیا دی زندگی دے اندر اسی مختلف رشتیاں دے وچ منسلک ہاں۔ ہر رشتہ اپنی ضرورت، اپنی حیثیت دے مطابق پہچانیا سیانیا جاندہ ہے، لیکن والدین والا رشتہ ایسا عظیم رشتہ ہے کہ اس رشتے دی قدر و منزلت ادوں معلوم ہوندی ہے جدوں سر تو والدین دا سایہ شفقت اٹھ جائے۔ عمومی اصطلاح دے اندر ایسے لوگاں نو جنہ دے سر تو والد دا سایہ اٹھ جائے یتیم دی حیثیت دے نال جانیا اور پہچانیا جاندہ ہے۔ اور اس معاشرے دے اندر ایک تلخ حقیقت یتیمہ دی مناسبت دے نال جس تا چاہ کے بھی اسی انکار نہیں کر سکدے کہ یتیمہ دے نال ناروا سلوک کیتے جاندے نے، یتیمہ دے حقوق تلف کیتے جاندے نے، یتیمہ دے نال انتہائی برا رویہ اختیار کر کے ظلم و ستم دیاں داستانہ رقم کیتیاں جاندیاں نے۔
میرے مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا دے اندر رحمت للعالمین بن کے تشریف لائے، جتھے حضور علیہ السلام نے آ کے تے غلامہ دے حقوق دا تذکرہ فرمایا، جتھے آمینہ دلال علیہ السلام نے دنیا دے اندر تشریف لا کے عورتاں دے حقوق دا تذکرہ فرمایا، جس طرح آمینہ دلال علیہ السلام نے جانوراں دے حقوق اور واجبات دا ذکر فرمایا، جس طرح اولاد والدین دے حقوق نو متعارف کروایا، من و ان آمینہ دلال علیہ السلام نے دنیا دے وچ تشریف لا کے انہاں یتیمہ دے حقوق دا بھی ببانگے دہل اعلان فرمایا۔ اور میرے مصطفیٰ علیہ السلام تو پہلا معاشرہ اج دے معاشرے تو کوئی زیادہ مختلف نہیں سی، ادوں بھی یتیم دی جائیداد تے قبضے کیتے جاندے، اج بھی یتیم ساری زندگی عدالتاں کچہریاں دے اندر اپنے حقوق دے حصول دے واسطے مارے پھر دے نے، ادوں بھی یتیمہ تے ظلم و ستم کیتا جاندہ۔ اج ساڈے معاشرے دے اندر بھی یتیمہ دے نال جو ناروا سلوک کسے تعارف دا محتاج نہیں۔ میرے مصطفیٰ علیہ السلام تشریف لائے تو حضور نے یتیمہ نو اے مقام اور اے منزلت عطا فرمائی۔ میرے آقا علیہ السلام نے فرمایا یتیم دے سر تے شفقت دا ہاتھ رکھیا کرو، جتنے بال تو اڈے ہاتھ دے نیچے آن گے اللہ انہیاں نیکیاں نصیب فرما دیں گے۔ ایک بندہ آکے اپنے دل دی سختی دا سوال کر دے، حضور جنازے اٹھ دے وینا فوتگیاں دے اعلان سننا مینوں رونا نہیں آندا، میرا دل بڑا ڈاڈا ہو گیا ہے۔ تے آمینہ دلال علیہ السلام فرماندے نے یتیم دے سر تے شفقت دا ہاتھ رکھیا کر، اللہ تیرے دل نو نرم فرما دیں گے۔ اور ایک دن میرے آقا علیہ السلام تشریف فرمان مکہ مکرمہ دے اندر، آمینہ دلال علیہ السلام دے کول حضور دا ایک پروانہ حاضر ہوندے، آکے عرض کردے اللہ دے نبی جی میرے یتیم بتیجے نے اونا دا مکان ابو جال دے مکان دے بالکل نالے تے ابو جال دے سین دے اندر کھجور دا ایک درخت جدیاں کچھ ٹہنیاں تے شاخاں میرے یتیم پتیجیاں دے ویڑے دے اندر بھی لٹک دیاں نے تے اونا شاخاں تے لگنے والیاں کھجوراں میرے یتیم پتیجیاں دے سین دے وچ گریاں۔ میرے پیغمبر علیہ السلام نو اے آکے عرض کر رہے ہیں اللہ دے نبی جی میرے یتیم معصوم بتیجیاں نے او کھجوراں اٹھا کے تے اپنے منہ دے وچ پا لیاں۔ ابو جال نو جدوں پتہ لگا ابو جال نے آکے تے نالے میرے یتیم بتیجیاں دے منہ تے تھپڑ مارے، نالے انہاں دے حلق دے وچ انگلیاں ڈال کے تے کھجوراں نکال کے گرا دیندے۔ تے آمینہ دلال علیہ السلام نے جدوں ابو جال دیئے حرکت سنی، میرے پیغمبر علیہ السلام اس آدمی دے نال ابو جال دے دروازے تے چلے جاندے نے تے جا کے کہن لگے اوہ ابو جالا یتیماں دے نال انج دے سلوک نہ کرے آ کر، اوہ جنہ دے باپ دنیا تو رخصت ہو گئے ہون انہاں دے نال تے شفقتاں کرے آ کرو، اللہ تو آڈے مال دے وچ بھی برکتاں فرما دیں گے۔ ابو جال یتیم تے مسکین دے متعلق
صدیق میں تینوں اللہ دا ڈر تے خوف دلانا آیا میرے پیغمبر علیہ السلام انہوں واض و نصیحت فرما رہنے اے بیمان ابو جال میرے پیغمبر علیہ السلام دی تقریر تے نصیحت سن کے آمینہ دے لال دے نال زبان سانجی ظالم کر لیندہ میرے آقا نو اگوں تاڑ تاڑ جواب دیندہ تے میرے آقا علیہ السلام نو کہندہ جا کیڑے دن تو میں نو ڈرا رہے ہو میں تے اس دن تے یقین تے ایمان ہی نہیں رکھ دا میں نو تے اس دن دا بھروسہ ہی کوئی نہیں میرے پیغمبر علیہ السلام رنجیدہ خاطر جا ہو کہ ابو جال دے دروازے تو پلٹے تے آسمان تو جبریل قرآن لے کے آ جان دینے اللہ فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم ارائیت الذی یکذب بالدین فذالک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین فویل للمصلین میرے آقا علیہ السلام نو جدو انہیں جواب دیتا نا بھائی ایمان نے اور کیڑی قیامت تے کیڑے حشر تو ڈرا رہے ہو تے یتیمہ دے نال شفقت دا درس میں نو سنا رہے ہو میرے آقا پریشان جا ہو گئے اللہ ایڈا بدبخت ہے کہ جیڑا قیامت نو بھی جھٹ لاندہ تے یتیمہ دے بارے نصیحت بھی قبول نہیں کردہ اللہ فرمان دینے ارائیت الذی یکذب بالدین اے میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیوں تسی اس بد نصیب نو نہیں ویکھیا جیڑا قیامت دے دن دا انکار کر دے ارائیت الذی یکذب بالدین فذالک الذی یدعو الیتیم اے قیامت نو بھی جھٹ لاندہ تے یتیمہ نو بھی تکے دیندہ قیامت نو بھی جھٹ لاندہ تے یتیمہ دے نال ظلم کر دے قیامت نو بھی جھٹ لاندہ تے یتیمہ دے اتے ظلم و ستم دے پہاڑ توڑ دے میرے خدا نو یتیمہ دے نال اتنا پیارے یتیمہ دے نال اتنی محبت ہے قرآن کریم دے 23 مقامات اج بیٹھا میں پڑھ رہے آسا جتھے اللہ الرحمن نے یتیمہ دے نال محبت شفقت دا درس دیتا اور میں انشاءاللہ الرحمن اج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر اللہ الرحمن دی عطا کردہ ہمت اور توفیق اور اپنے بزرگ والدین دیاں دعاواں دے توفیل اسے بات دا تذکرہ تہاڈی خدمت دے وچ کرنا حاضر ہوئے اور لوگوں یتیمہ دے نال پیار کرے آ کرو یتیمہ دے نال محبت کرے آ کرو یتیمہ دے نال شفقت کرے آ کرو یتیمہ دے آنسواں نو سانبے آ کرو یتیمہ دے سر تے پیار والا ہاتھ رکھے آ کرو اور یتیم دا نقصان ہوئے یتیم پریشان ہوئے میرے رب نو بھی وارا نہیں کھاندہ تو سا کہنے دلیل کی ہے اے پارا 16ویں تے سورت دا نام سورت الکہف حضرت موسیٰ اور جناب خضر علیہ السلام دا تذکرہ ہو رہے ہیں اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام جناب خضر دے نال سفر کر دے ایک قوم تے بسی تے وچ پہنچے قوم دے لوگاں دے کولوں کھانے دا سوال کیتا انہاں کھانا کھلان تو انکار کر دیتا جناب موسیٰ علیہ السلام جدو خضر علیہ السلام دے نال باہر نکل
نکلے ویکھیا کہ ایک دیوار گرنے دے قریب ہے۔ جناب موسیٰ نو حضرت خضر فرماندے نے موسیٰ کلیم میرا ساتھ دیجئے دیوار نو تعمیر کر دیتا جائے۔ اللہ دے نبی جناب موسیٰ پریشان ہو جاندے نے اونا سانو روٹی بھی نہیں کھوائی تے اسی انہاں دیاں دیواراں سامدے پھریے۔ اللہ دا جے حکم نہیں سی جدو جناب خضر اللہ دے حکم تے جناب موسیٰ نو جواب دیندے نے تے اس گل دا جواب کہ انہاں تے ساڈی مہمان نوازی نہیں کیتی اور ڈگ دیئے تے دیوار ڈگ جائے ایسا ٹھیکا چکے ہیں۔ اللہ فرماندے نے وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا فَأَرَادَ رَبُّكَ أَن يَبْلُغَا أَشُدَّهُمَا وَيَسْتَخْرِجَا كَنْزَهُمَا رَحْمَةً مِّن رَبِّكَ وَمَا فَعَلْتُهُ عَنْ أَمْرِي ذَلِكَ تَأْوِيلُ مَا لَمْ تَسْطِع عَلَيْهِ صَبْرًا۔ ان جواب دیتے جا رہے ہیں جناب موسیٰ علیہ السلام پوچھ دینے اے خضر انہاں نے ساڑی مہمان نوازی نہیں کی تھی تسی انہاں دی ڈگ دی دیوار کیوں دوبارہ تعمیر کی تھی تے اللہ دے بندے جناب خضر اگوں جواب دینے وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ موسیٰ سانو انہاں دے نال غرض نہیں اے دیوار دو یتیماں دی دیوار اے دیوار دو یتیم پراواں دی دیوار سی اے دیوار دو یتیم بچیاں دی دیوار سی اگر وہ دیوار گر جاندی وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا اس دیوار دیاں بنیاداں دے اندر انہاں دے والد نے اینا یتیمہ دے واسطے پیسے چھپائے سن اینا یتیمہ دے واسطے مال رکھے آسی اگر دیوار گر جاندی او خزانہ ظاہر ہو جاندہ تے لوگ یتیمہ دے مال تے قبضہ کر لیندے تے انہیاں شفقتاں اینا یتیمہ دے نال اس واسطے کیتیاں جا رہیاں نے وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا انہاں دا باپ بڑا نیک سی اے لوگو ایک ایوی مسئلہ سمجھ لو آج اگر نیکی کرنے اللہ میری تیری نیکی نو ضائع نہیں فرمان دے میں تے تسی دنیا تے نہ رہے اللہ ساڑھے بچیاں نو ساڑھیاں نیکیاں دا بدلہ عطا فرمان گے وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا انہاں یتیمہ دے ابو بڑے نیک انسان سن فَأَرَادَ رَبُّكَ أَن يَبْلُغَا أَشُدَّهُمَا وَيَسْتَخْرِجَا كَنْزَهُمَا تیرے رب چاہندے نے او یتیم وڈے ہو جن تے پھر انہاں دا خزانہ انہاں تے ظاہر ہوئے رحمتاً من ربک یتیمہ دے نال پیار تیرے رب دی رحمت اے لوگو یتیمہ دے نال پیار کرے آ کرو یتیمہ دے نال محبتاں کرے آ کرو ایک وقت آیا میرے تے تو آڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام دے کولنا یہودیاں دے کہن تے مکے والے آئے کچھ سوال کیتے ذوالقرنین کون سی سوال کیتے کہف والے کون سن آمینہ دلال علیہ السلام فرماندے نے میں کل جواب دے دے آنگا
نظریہ حضور علیہ السلام دا اے سی جبریل وہی لے کے آؤں گے میں انہاں دے سوالاں دے جواب دے دیاں گا میرے پیغمبر جی نو انشاءاللہ کہنا یاد نہیں رہا عثمان مرکز والوں تے دور دراز تو آنے والے کتاب و سنت دیو پروانے ہو اور جدوں بھی کسے کام دا ارادہ کریا کرو تے آکھیا کرو انشاء اللہ اگر اللہ نے چاہیا تے کم ہوئے گا کیونکہ مرضیاں میریاں تیریاں نہیں چل دیاں مرضیاں تے علا کل شیئن قدیر دیاں چل دیاں نے اور میں تو کہا کرنا مالک دیاں مرضیاں نے کئیاں نو رب اتنا دے وے کئیاں نو رب اتنا دے وے اے رب دیاں مرضیاں نے نا ساڑیاں نہیں چل دیاں اب میرے کل کئی مسئلہ پوچھ دینے حافظ جی بچے انہیں ہو گئے نے ہن اگو مزید بچے ہاں تو ڈر لگ دے مسئلہ 10 آپریشن کروا لئیے تے کئی انج دیوی نے جڑے آندے نے دعا کر دے او مولانا اللہ کتے امی تے ابو کہن والا ایک ننا پتری عطا فرما دن او کئیاں نو رب اتنا دے وے او بس بس کرن زبانو کئیاں نو رب کچھ بھی نہ دے وے کئیاں نو رب کچھ بھی نہ دے وے او خالی جان جہانو میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور نو انشاءاللہ کہنا یاد نہ رہا اگلا دن ہویا جبریل نہیں آئے 2 3 4 5 10 15 دن جبریل نہیں آندے حضور علیہ السلام پریشان نے مہینہ گزر گیا جبریل ہن وہی نہیں لے کے آ رہے مفسرین نے لکھے ہے میرے آقا مکہ دیاں گلیاں چوں گزر دے تے عورتاں میرے مصطفیٰ نو تانے مار دیاں آندیاں انہوں بچارے نو کی آندیاں ہو ایدہ تے رب بھی انہوں چھڑ گئے یتیم تے اگے ہی سی ہون تے ایدہ رب بھی انہوں چھڑ گئے بیبیاں تانے مار دیاں گلیاں دے وچ بیٹھیاں میرے پیغمبر دی طرف انگلیاں اٹھا کے تے میں نے مار دیاں یتیم تے اگے ہی سی ہون تے ایدہ رب بھی انہوں چھڑ گیا جدوں اس نوبت تک آمینہ دلال دے حالات چلے گئے تے آسمان تو جبریل قرآن لے کے آ گئے اللہ فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمت ربک فحدث میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور پریشان جنے تے جبریل آ گئے سونے ہو کیوں پریشان ہو جبریل
हुण ते मक्के दियां बीबियां भी मैनू यतीमी दे ताने मारदियां ने। हुण आंदियां ने यतीम ते अगे ही सी। पता जे बाप होवे, बाप अपनी औलाद नू किसे नू गल नहीं जे करन देंदा। रिश्तेदारां दे अगे सीना सपर हो के खड़ा हो जांदा है। यारां सजना गलियां मोहल्लियां वालियां दे अगे, शरीके बरादरी दे अगे, अपने आप बेगानियां दे अगे, सजना दुश्मना दे अगे एक बाप दा हौसला ही जे जड़ा बाप खड़ा हो जांदा है। अपनी औलाद नू ताना ते मीना नहीं वजन देंदा, अपनी औलाद ते कोई मुश्किल वक्त नहीं आउन देंदा। बेगानियां मजदूरियां कर लैंदा, सारा दिन मालकां दियां गालियां सुन लैंदा, लोकां दे ताने ते मीने सुन लैंदा। कादे वास्ते? एक बाप दा जिगरा जे अपने बच्चेआं दे वास्ते, कादे वास्ते? अपनी औलाद दियां खुशियां दे वास्ते। अज मेरे पैगंबर दे अब्बा जी अब्दुल्ला हुंदे, मैं वेंदा किवें कोई मेरे पैगंबर नू गल करके जांदा। जिबरील हालात इंज दे ने, हुण ते मक्के वाले मैनू यतीमी दे ताने मार दे ने। हुण मक्के दियां औरतां भी कहंदियां ने मेरे रब ने इनू छोड़ दिता है। अल्लाह फरमांदे ने वज़्ज़ुहा, सोनिया मैनू तुहाडे सोने चेहरे दी कसम है, वल्लैली इज़ा सजा, ते मैनू तुहाडियां कालियां जुल्फां दी कसम है। मा वद्दाका रब्बुका व मा कला, तुहाडे रब ने तुहानू छोड़िया भी नहीं, तुहाडे रब ने तुहानू तन्हा भी नहीं कीता। सोनिया अजे दुनिया दे विच नहीं सोआए ते अब्बू भी यतीम करके चले गए, पर मा वद्दा कर रब्बू का व मा कला। 6 साल दे सो ते अम्मी भी रुखसत हो गई, पर मा वद्दा कर रब्बू का व मा कला। 8 साल दे सो ते दादा अब्बू भी फौत हो गए, पर मा वद्दा कर रब्बू का व मा कला। सोनिया मैं हुनैन दे विच भी नहीं छोड़ांगा, मैं बदर ते उहद ते खैबर दे विच भी नहीं छोड़ांगा। सोनिया मैं हेरा ते सौर दे विच भी नहीं छोड़ांगा। मा वद्दा कर रब्बू का व मा कला, वलल आखिरतु खैरुन लका मिनल ऊला। सोनिया ये यतीमी दे मैंने मार देने, मैं रब तुहाडा हर दिन आउन वाले दिन तो बेहतर कर देंगा। तुसी यतीम सो, असा तुहानू जगह अता फरमा दी, रुतबा ते मुकाम ते मर्तबत अता फरमा दी। एह अंदाज अल्लाहुर रहमान दा यतीमा दे नाल शफकत दा। हजरत अमीर हमजा जदों मुसलमान होए ने, हुजूर दे चचा मोहतरम ने, ते पता जे ना सबब की बनया सी। मेरे पैगंबर अलैहिस्सलाम मक्का पाक तो बाहर वीराने दे विच अकेले बैठे, जिन्हां दे अब्बू होन ओ तन्हाइयां ते वीरानियां दे विच नहीं बैठदे। हुजूर खामोशी दे नाल बैठे, अबू जाल आ गया, कहन लगा अच्छा इत्थे बह के ते ऐतां जोड़ दिओ ते शहर विच जाके आंदे हो कि मेरे ते जिबरील कुरान लैके आउंदा है। मेरे आका खामोश ने। उची बोलो मेरे आका। हर बंदे दी हर गल जवाब दे काबल नहीं हुंदी। ये फलसफा, ये लॉजिक याद रखो जिंदगी च। एवें ना हर बंदे दे नाल बहस पिया करो, हर एक दी हर गल दा जवाब नहीं देईदा। हुजूर खामोश ने।
इन्हों गुस्साया। इस बेईमान ने एक पत्थर उठाया, मेरे यतीम मुहम्मद अलैहिस्सलाम दे मथे दे विच मार दे। सर मुबारक फट जांदा, खून दियां ततीरियां निकलदियां ने। एक लौंडी ये सारा मंजर देख रही सी, इथों दौड़ दिए ते जाके अमीर हमजा दे दरवाजे ते जोर जोर दे नाल दस्तक दे रही है, खटखटा रही है ते नाल आंदी है मुहम्मद दे चाचे जिउंदे ने कि मर गए ने। अज मुहम्मद यतीम कल्ले ही रह गए ने। हजरत अमीर हमजा दरवाजा खोल देने, आंदे ने की शोर पाई ते आंदी है वे तू ते उठ सवेरे शिकार नू जावंदा, मगरों यतीम मुहम्मद मारा पे खावंदा। तुहानू यतीम उत्ते तरस नहीं जे आवंदा। ए सुन के ते होश खुली हमजा सरदार दी, जोक मदीने वाले अहमद सरदार दी, जोक मदीने वाले। हजरत अमीर हमजा पुछ देने नी बीबी होया की है ते आंदी है मर जाओ कुरैशियो, मर जाओ कुरैशियो। शर्म अतार के अबू जाल चला गया मुहम्मद नू मार के। अज अब्दुल्ला हुंदा ओ पढ़दा ललकार के, कौन अज मदद कर सी उस नदार दी, जो क मदीने वाले अहमद सरदार दी, जो क मदीने वाले मेरे पैगंबर अलैहिस्सलाम दे चचा हमजा अबू जाल दी तलाश दे विच चले जांदे ने। बैतुल्ला शरीफ दे करीब बैठा अपने दोस्तां नू अपना कारनामा सुना रहा है। अमीर हमजा इहदे सीने ते सवार हो के कमान दे सिर दे विच मार देने ते आंदे ने ओए जालिमा, मेरे मुहम्मद नू यतीम समझ के जुल्म करना है। याद रखी मुहम्मद मेरा भतीजा ही नहीं, वो ते मेरा दुध दा वीर भी लगदा है। इंज यतीमा दे नाल प्यार करया करो, इंज यतीमा दे नाल मुहब्बतां करया करो। और खुद मेरे आका जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि सलातो सलाम ने अमल करके दिखाया। ईद वाला दिन हुजूर अलैहि सलाम हसनैन करीमैन नू उंगली लगाया, ईद दी नमाज पढ़न जा रहे ने। राह दे विच वेखिया दो यतीम, ईद वाला दिन ते ज़ारो के तार रो रहे ने। ईदा मापियां दे नाल ही फबदियां ने, ईदा मापियां दे नाल ही सजदियां ने। मैं किसी शायर दा ना एक कलाम उन्हें उर्दू दे विच लिखिया ते मैं पढ़ रहा सा, बड़ा दिल नू उन्हें झंझोड़िया ते बड़ा उन्हें रोंगटे खड़े कर दिते। किसी बच्चे दे जज्बात दी तर्जुमानी कि जिदा बाप टुर जाए फिर यतीमा दियां ईदां की ईदां हुंदियां ने, यतीमा दियां खुशियां की खुशियां हुंदियां ने। और शायर लिख दे हम रह गए तन्हा बाबा
ایک بار تو لوٹ کے آ بابا، ہم رہ گئے ہیں تنہا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، ہے عید کا دن گھر آ بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، آ جائیں گے ماں کہتی ہے اور کہہ کے روتی رہتی ہے، آ جائیں گے ماں کہتی ہے اور کہہ کے روتی رہتی ہے، ہم جاتے ہیں گھبرا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، ہم تنہا پڑھنے جاتے ہیں اور تنہا لوٹ کے آتے ہیں، باپ دنیا تے ہوئے، باپ اپنے بچیاں اپنے بیٹے اپنیاں بیٹیاں دے ناز نخرے اٹھاندہ ہے، ہم تنہا پڑھنے جاتے ہیں اور تنہا لوٹ کے آتے ہیں، کوئی لینے نہیں آتا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، جب آپ تھے رونق میلے تھے، اب عید کے دن بھی اکیلے تھے، کوئی ملنے نہیں آتا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، جب سے بابا تم روٹھ گئے یہ رشتے ناتے ٹوٹ گئے، یہ کیسی ہے دنیا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، اور چھوٹے جا بچے دے جذبات دی ترجمانی شاعر کر دے، آندے کل چھوٹے چاچو آئے تھے، اپنے بچوں کے کھلونے لائے تھے، میں دیکھ کے روتا رہا بابا، میں دیکھ کے روتا رہا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، انہا یتیمہ دے نال ناروے سلوک نہ کرے آ کرو، جنہ دے ابو دنیا تو چلے گئے انہا دے نال ظلم و ستم نہ کرے آ کرو، میرے تے تو آٹے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا علیہ السلام نے عید دے دن جدو روندے دو یتیم بچے دیکھے، حسنین کریمین نو حضرت علی دے نالو تے چھوڑیا، یتیمہ نو انگلی دے نال لگایا، تے سیدہ فاطمہ دے کر تشریف لے آندے نے، تے میرے آقا فرمان دے نے، نی فاطمہ بیٹا جویں حسن تے حسین نو نئے کپڑے پہنائے، جویں حسن تے حسین نو عید دے واسطے تیار کیتا، پتر فاطمہ اینا یتیمہ دا ابو کوئی نہیں، اینا یتیمہ دا پرسان حال کوئی نہیں، جویں حسنین دے نال پیار کر دیاں جے، بیٹا فاطمہ ایویں نا یتیمہ نو عید دے واسطے تیار کر دے، میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں یہ تعلیمات اور پھر صحاب محمد علیہ السلام تے اس تربیت دا اثر کی ہویا، میں تاریخ دیاں کتاباں دے وچ پڑھے ہیں، حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ
جنازہ اٹھایا گیا تے جدو مدینہ دیاں گلیاں دے وچوں حضرت ابو بکر دا جنازہ جا رہا سی، ایک گھر دے باہر چھوٹیاں چھوٹیاں یتیم بچیاں تے بچے کڑے زاروں کے تار رو رہنے تے کہہ رہنے ابو بکر فوت ہو گئے نے، اج دے بعد یتیمہ دیاں بکریاں دا دودھ کون چوہے گا؟ ابو بکر فوت ہو گئے نے، ہن یتیمہ دے کر راشن دا انتظام کون کرے گا؟ ابو فوت ہوئے سن تے شاید یتیمی دا احساس نہیں سی، ہن صدیق اکبر ٹر گئے نے، ہن یتیمہ دے سر تے کون ہاتھ رکھے گا؟ اے حضور دی تربیت عالیہ سی۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ پیارے حسنین کریمین جنت دے شہزادے سلام اللہ علیہم بیمار ہو گئے۔ حضرت علی ایک منت ماندے نے، اللہ میرے شہزادیاں نو شفا دے دو، دعا کرو جتنے بھی بیمار نے اللہ سب بیماراں نو شفا نصیب فرما دے۔ اللہ میرے جنتی شہزادے بیمار نے، اللہ میرے بچیاں نو شفا نصیب فرما دیو۔ علی 3 روزے رکھن گے، اللہ نے حسنین کریمین نو شفا نصیب فرما دی۔ حضرت علی جی نے مزدوری کی تھی، روزہ رکھنا سی، افطاری دا سامان خریدیا، نفلی روزہ رکھیا جڑی منت پوری کی منی سی انہوں پورا کرن واسطے دسترخوان لگ گئے، مزدوری دے پیسے آن تو جڑا سامان خرید کے حضرت علی جی لے کے آئے نے، این افطاری دے وقت دروازے تے دستک ہوئی، کون؟ کہن لگا ایک مسکینہ تے روٹی دا سوالے۔ حضرت علی المرتضی نے روٹی اٹھا کے مسکین نو پکڑا دیتی تے آپ پانی دے نال روزہ افطار کر لیندے نے، پھر ساری رات مزدوری کر دینے، اگلے دن روزہ رکھیا، سامان خرید کے لے کے آئے تے دروازے تے دستک ہوئی، حضرت پوچھ دینے کون ہے؟ کہن لگا ایک یتیمہ تے روٹی دا سوال ہے، عثمان مرکز والے ہو، میں تے اج لوگاں دے ستے ضمیر بیدار کرن دے واسطے آیا، ایک میرے تے تیرے معاشرے دا حال ہے، ایتھے ابو چلا جائے، ظالم چاچے یتیمہ دے پلاٹ قبضے دے وچ رکھ لیندے نے، ظالم چاچے تے تائے یتیمہ دیاں جائیداداں تے قبضے کر لیندے نے، یتیمہ نو 2 وقت دی روٹی تو بھی مجبور کر دیندے نے۔ میں نہ ایک دن سفر دے وچ سا، ایک معصوم بچہ محنت مزدوری کر دے پیا، میری گڈی دے قریب آیا، بالکل معصوم اینا بچیاں دی عمر دا، میں کہا پتر تیرے تے پڑھن دے دن نے، تو مزدوری کرنے پیا؟ اندھا حضرت جنہیں پڑھانا سی وہ دنیا تو ٹر گئے، جنہیں لاڈ تے چاہ تے ناز نخرے ویکھنے سن، او تے ابو دنیا تو ٹر گئے۔ سردیاں آ رہی ہیں نا، کئی یتیم او دیاں ٹھٹر دیاں راتاں دے وچ تند دے اندھیرے اندے وچ گلیاں دے وچ آنڈے وچ دے نظر آندے نے، کئی یتیم بساں دے وچ پانی دا گلاس ویچن دے واسطے کنڈیکٹراں دے تکے کھاندے نظر آندے نے، کئی یتیم لوگاں دے گھراں دے وچ ملازمت کر کے تے مالکاں دے کولوں اپنے معصوم چہریاں تے تھپڑ کھاندے نظر آندے نے۔ آندے حضرت پڑھن تے دل تے میرا بھی کر دے، پر
پر جنہیں پڑھانا سی وہ ابو دنیا تے کوئی نہیں رہا، جنہیں پڑھانا سی وہ ابو دنیا تو چلے گئے نے۔ کدا دل کر دے انہاں معصوماں نو او دیاں ٹھٹر دیاں راتاں دے وچ محنتاں تے مزدوریاں دے واسطے گلیاں دے وچ نکال دیتا جائے۔ اے لوگو انہاں یتیماں نو انہاں دی حق دے دئیے تے فابیہا اسی تے انہاں دیاں جائیداداں تے قبضے کرنے والے، اسی یتیماں دے نال ناروا سلوک کرنے والے، جنہ دے باپ دنیا تو چلے گئے انہاں یتیماں دے نال اس انداز دے نال ظلم و ستم کرنے والے۔ ادھر پیارے علی جی دا طریقہ کیا ہے؟ دروازے تے کون ہے؟ حضرت ایک یتیم آیا، روٹی نہیں کھا دی، حضرت روٹی دا سوال ہے، میرے علی جی نے روٹی اٹھا کے تے یتیم نو کھلا دیتی تے آپ پانی دے نال روزہ افطار کر دینے تے آسمان تو جبریل قرآن لے کے آ جان دینے۔ اللہ فرمان دینے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ رب والے اللہ دی محبت دے اندر یتیماں نو کھانے کھلایا کر دینے، یتیماں دے نال محبتاں تے شفقتاں کیتا کر دینے، یتیماں دے نال پیار کیتا کر دینے۔ میں ابتدا دے وچ عرض کرایا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا دے کول ایک بندہ آیا، حضور دل بڑا ڈڈ ہے، موتاں بھی وینا تے رونا نہیں آندا، جنازے بھی وینا تے رونا نہیں آندا، حضور میرا دل بڑا ڈاڈا ہو گیا۔ آقا فرماندے نے یتیم دے نال پیار کریا کر، اللہ تیرا دل نرم کر دے، جدا ابو ٹر جائے انہاں نال پیار کریا کر۔ اے باپ دا رشتہ ایسا رشتہ ہے۔ اور کسے نے کہا سی ایشاں تے پیو دے پیسیاں تے کر دے رہے ہیں، اپنیاں کمائیاں نال تے لوڑاں بھی پوریاں نہیں ہوندیاں۔ اے جگرا صرف باپ دے کہ باپ دے کولوں اولاد نو نہ نہیں جے ہوندی، پیران دے وچ ٹوٹی جتی ہوئے اپنی اولاد دے سارے چاہ تے لاڈ تے ناز نخرے پورے کرنے والی ہستی نو باپ کیا جاندہ ہے۔ اور جنہ دے باپ ٹر جن، میرے مصطفیٰ نے فرمایا انہ دے نال انج نہ کرے آ کرو۔ 23 مقامات قرآن پاک دے جنہ دے ابو ٹر جن انہ دا مال نہ کھایا کرو۔ سورہ النساء جڑا کسے یتیم موئے باپ والے بچے دا مال کھاندہ ہے، قرآن نے فتوہ دیتے اپنے پیٹ دے وچ جہنم دی آگ پر رہا ہے۔ لاڈ چاہ کون ویندہ ہے؟ بولو اے پیچھے جانا ساڑھا ایک پاک فوج دا آرمی دا جوان بارڈر تے شہید ہو گیا ہے، جدو وزیرستان والا معاملہ سی، اپریشن سی۔ دعا کرو اللہ میری پاکستان دی فوج دی قدم قدم تے حفاظت فرمان۔ فوجی اعزاز دے نال اس پاک آرمی دے جوان نو دفن کر دیتا گیا۔ 4 چھوٹیاں چھوٹیاں اودیاں بچیاں سن۔ تھوڑے دن گزرے سکول دے وچ اینول رزلٹ سی، 4 بچیاں نو اللہ نے کامیابیاں نصیب فرما دیتیاں، انعام ملے، سرٹیفکیٹ ملے، میڈل ملے، شیلڈاں ملیاں۔ اے بچیاں
स्कूलों निकलियां घर जान दी बजाए सीधियां अपने अब्बू दी कबर ते चलियां जांदियां। खुशियां सिर्फ मापियां दे नाल ही फबदियां। मैं अगले दिन जुमे च एक मिसाल दी सी कि रिश्ते करवाने वाले बड़े चाह नाल दसदे ने कुड़ी वालियां नूं, फिक्र ना करो मुंडे दा अब्बू भी कोई नहीं जी, अम्मी भी फौत हो गई जे। और तुहानू नहीं पता उस मुंडे दी मां ने पुत्र दा सेहरा वेखण दे वास्ते किन्ने ख्वाब सजाए सन। तुहानू नहीं पता इस यतीम दी बारात दी वलीमे दी खुशी वेखण दे वास्ते एदे बाप ने किन्नियां मेहनत मजदूरियां सजाइयां सन। खुशियां मापियां दे नाल फबदियां ने, मापियां तो बगैर आ कब्रिस्तान ही लगदा जे। ए बच्चियां स्कूलों निकलियां ते सीधियां अब्बू दी कबर ते आ जांदियां ने, शील्डां हाथ दे विच पकड़ियां ने, मैडल गले दे विच पाए ने, ते आके आंदियां ने अब्बू अल्लाह ने अज कामयाब ते कर दिता है, पर इन्हां कामयाबियां ते खुशियां वेखन वाला बाप दुनिया ते कोई नहीं। अब्बू अल्लाह ने तेरियां बेटियां नू कामयाब ते कर दिता है, पर अब्बू अज इन्हां यतीम बेटियां दियां खुशियां ते इन्हां नू शाबाश देन वाला बाप दुनिया ते कोई नहीं। अब्बू खुशियां ते तां सन अज अगर तुसी मौजूद हुंदे, यतीमां दियां कादियां मुबारकां ते यतीमां दियां कादियां खुशियां होया करदियां ने। बाबा जी आंदे ने सदा ना बाग बुलबुल बोलन ते सदा ना मौज बहारा, सदा ना मापे हुसन जवानी, सदा ना मापे हुसन जवानी ते सदा ना सोबत यारा। मल यतीम फला तक हर, यतीमा नू झिड़की ना, यतीमा दे नाल मंदा सलूक ना करी, यतीमा दे नाल जुल्मो सितम ना करी, यतीमा दे नाल वेखी किते उन्हां दे हक गज़ब ना करी। मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि सलाम आका फरमांदे ने जिदा बाप दुनिया तो चले जान, हजरत जाबर दे वालिद दुनिया तो गए ना, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे कोल जनाब जाबर दे बेटे अब्दुल्ला आए ते हजरत अब्दुल्ला के अर्ज कर देने हुजूर मेरे अब्बू दुनिया तो चले गए ने, साडे जिम्मे करदे भी ने ते लोग परेशान कर देने। मेरे आका इस यतीम दी दिल जोई दे वास्ते आके ते हजरत अब्दुल्ला बिन जाबर दे माल दे ढेर दे करीब बैठ जांदे ने ते बरकत दी दुआ फरमांदे ने ते आका फरमांदे ने जिदा जिदा भी तकादा अगर करसदा है वे ओ आए ते आके अब्दुल्ला दे कोलों ओदे वालिद जाबर दे जिम्मे वाला कर्ज लैंदा जाए। फिर एक मौका ऐसा भी आया मेरे पैगंबर अलैहिस्सलाम दे चचा दाद हजरत जाफर तैयार शहीद हो गए, हजरत अलीउल मुर्तजा दे भाई ने जदों इत्तलावा मैदान जंग दे विचों पहुंचियां, मेरे आका अलैहिस्सलाम दिल वड्डा करके ते जनाबे जाफर तैयार दे घर चले जांदे ने। हजरत जाफर दी बीवी अस्मा मेरे आका दी भाभी मोहतरमा लगदियां ने, अर्ज करदियां ने हुजूर अज आए हो ते चुप चुप क्यों हो? मेरे आका फरमांदे ने जाफर दे बच्चे किथे ने? जाफर दे बच्चे खेल रहे ने। हजरत नबी पाक अलैहिस्सलाम जनाबे जाफर तैयार दे बच्चियां नू इकट्ठा कर देने, कदे मुंह चुमदे ने, मत्था चुमदे ने, कदे सीने दे नाल लांदे ने ते हजरत जाफर दी बीवी परेशान जी हो गई। अल्लाह दे नबी जी
خیر تے ہے کی سمجھانا چاہ رہے ہو؟ آقا فرماندے نے اسما جعفر دے بچے اج یتیم ہو گئے نہیں، اسما ہن انہاں نوں قیامت تک ابو دا چہرہ نظر نہیں آنا۔ اسما تیرے بچیاں دا والد دنیا تو چلا گیا آئی، اور باپ زندہ ہون کمی دل نو نہیں مول دی، چاچے مامے لکھا ہون دل نو نہیں ٹھنڈ پیندی، سایہ دعائے آخر تک سایہ ساڑے سرائیوں تو باپ دا نہ لاویں ربا، سایہ ساڑے سرائیں اتوں باپ دا نہ لاویں ربا، باپ دا وچھوڑا کسے نو نہ پاویں ربا۔ وقت بڑا ہو گیا ہے، میں نہ الفاظ سے اکتفا کرنا، اللہ منو تو انو کتاب و سنت عمل دی توفیق نصیب فرما کے یتیمہ دے نال پیار محبت اور شفقت دی توفیق آتا